ہندوستان دے آرمی چیف ٹیڈھی ٹوپی والے چاچے کڑمچو نے اک واری فیر اپنی ٹیڈھی ٹوپی دے ہیٹھوں اپنیاں چنیاں چنیاں اکھاں کڈھدیاں نواں بیان چھڈیا اے۔ اوہناں اک واری فیر آکھیا اے کہ پاکستان اتے حملے دا ارادہ رکھدے نیں۔ ہن چاچے کڑمچو نوں بندہ سمجھائے کہ جے بیان بہتا ای آیا ہویا سی تے اپنی شکل نال رلدا ملدا ای دے لیندے۔ اک دم چھتیری نوں جپھا مارو گے تے ناساں ای سیکیاں جان گیاں نا۔ چاچا کڑمچو خبرے کیہڑی مٹی دا بنیا ہویا اے، بار بار چھتر پولا کرا کے وی چاچے دی کھرک مٹھی نئیں ہوندی۔ ونگیاں لتاں نال لمک لمک کے ٹردا چاچا ہن عمر دے اوس حصے وچ اے جتھے اخیرلے ساہواں دی اڈیک ہوندی اے۔ چاچا وی ایہہ جاندا اے، خبرے ایس کر کے ای اجیہیاں سوچاں سوچ رہیا اے کہ مرنا تے ہے ای، کیوں نہ پاکستان دے ہتھوں شہید ای ہو جائے۔ چلو، چاچا انج سوچدا اے تے فیر اک واری پنگا لے کے ویکھے، پاک فوج اوہدا ایہہ چاء وی لاہ دے گی۔